پھر آتے مرلے دے قبضہ کر گئے پھر ول بھی پوچھو تے غلامی رسول میں موت بھی قبول ہے او لگو اللہ رسول دا واسطہ دینا ذرا غور فرماؤ جڑا آزان سن کے اللہ دے در دے نہیں آندا آزان سن کے رب دے در دے نہیں جھکدا جڑا ماں باپ دا ادب نہیں کریندا جڑا یتیم دے مال کھاون تو بعد نہیں آندا بیوہ دے حق غصب کر کلو بعد نہیں آندا سود کلو بعد نہیں آندا قطر و غارت کلو بعد نہیں آندا لوگو غدار رسول ہو سکتے پر محب رسول نہیں ہو سکتا فتبعونی میری گل یاد ہے اچھا میں ایمان نال تواڈے کول پوچھدا ٹھڈے دل نال جڑا اللہ دا سر سن دیکھو اے اساں دا اپنے رب کو علاقے دے نمبردار جتنی بھی حیثیت نہیں سے چڑھی پروردگار خالق کائنات کو نمبردار جتنی حیثیت نہیں چڑھی تھی توجہ رہے ذرا علاقے دا موزے دے نمبردار چپڑاسی کو بھیج دیتے چوکیدار کو بھیجے منو اے کری رمضان کو آگ ٹھیک بیان نہ دے بنجے پوچھا جلدی کر میں نیمی گیا فجر کو پروتھے بتاؤں دیتنا آپ رہا میں جو مولوی کو سجا نہیں آیا علاقے دا ویس چیئرمین علاقے دا ناظم علاقے دا ایم پی اے علاقے دا ایم ایم اے اپنے ووٹر کو سدے نہ ونجے او ناراض جن جی میں جے ذات نے اے اکھا دتن کرے دل نسی بھیجا ہائے دیکھن کیتے اکھیں دی تس دل نسی بھیجا سنن کیتے کان دی تس دل نسی بھیجا بولن کیتے زبان دی تس دل نسی بھیجا ایسے ہی چلن کیتے پیر دی تس دل نسی بھیجا ہاتھ دی تس دل نسی بھیجا سب تو بڑی نعمت ہے کہ اللہ نے پھر ذہن دیتے سب کو دے کے پاگل بنا دے ویا سب کچھ دے کے عقل کو فارغ بنا چھوڑیا بلکہ تھی ویا اللہ پاک نے سونا بنائے بل عقل بھی دیتے بتی دند بھی دیتے اللہ پاک نے سونا ہی بنا چھوڑے اللہ فرمائے میرا بندہ ہن تے کو سونا بنائے جڑا میں رب دا سد آونی منہ پر نہ مونے میں رب دے در تے جھک ونی تیرے سارے بل ادا تھی گئے سبحان گھر میں ایم پی اے صاحب نے بجلی جو بھجوا دی تھی ایک مہینہ بل نہ بھر بھائی میں نے بل نہ بھر میٹر سمیت کہنا اسی ہے صحیح اچھا ول او دیوان بھی آسی بما ایک ٹرانسفارم او کہنا اسی مجبور ان لتے لگ گئے سول گئے میں پس ولا کی لینا ایویں نہ صحیح ساڈے پاسے ہی میں تھن ساڈے پاسے سولنگ جو لگی پے تو پکی دینے پے اوتھوں او سولنگ پٹوا کے بھائی بڑی پکی اج پیا سی پاک ننڈی جتائی انہاں گے جی پکی بنوا دے سنجڑا ٹو سے سر دے بارا سی ہاں لوگوں اللہ واسطے غور فرمے سو فتبیونی ہندے در غور فرمے سو ہائے جنہاں بندہ بندے دے سر نہ ونجے بندہ نراز تے جنہاں خدا دے سر آوے دے بندہ نہ ونجے راضی اسی نراز آپ فیصلہ کرو جب بس مولوی دی کول فیصلہ نہ کرو آپ فیصلہ چا کرو بے نیاز اللہ راضی اسی یا نراز تے اللہ دے سر آندہ کی تھوئے بولو چاہ آپ چاہ بولو دے صحیح یار کی تھو آندے اللہ دے گھر وچ آندے اللہ پر میں نے تم میرے گھر آ لوگو سیانے بندے بیٹھے ہوئے مان جو تہاڈا مہمان آیا سجے نے تساں انہاں ملکاں نے ملک رحیم بھائی صاحب نے خان رحیم بھائی صاحب نے عظیم بخش صاحب نے منیر صاحب نے علامہ نواز صاحب نے بھائی رمضان نے میں کو سجے ہن جے میں کو سجے نے جلا میں انہاں دے بوئے تے ٹورا اے اگو پانی چا گن سن برتن چ گن سن کھٹ دی نہ مان سکی میں تھی سی تے نہ ہوئے سارے سجا ہویا ہے بیٹھے سارا سجا ہویا بیٹھے پانی پلاؤ ٹھنڈا پانی پلاؤ کھانا کھواؤ حضرت بس مہربانی کرائے کوئی غلطی کوتاہی ہوئے تے معافی کر دیوے کیویں نہ صحیح اور لوگو جڑا کریم رب پہ اپنے درد سڑوا کے وہی خالی بلے دے بول تے صحیح یار تو میں اپنے مہمان کو درد خالی نہیں سولا سکدے اپنی توہین سمجھ دے تے ساری کائنات خالق اور مالک اور رضا کے لوگو جن دی رحمت ہر شے تے غالب ہے کیا او کریم بھی سڑوا کے اپنے درد خالی ہٹویں دے میں قران پڑھدا سبحان اللہ او خالی ہٹیں دے یا کشا دیں دے شرط ہی آئے اللہ پر میں نے میرے سر دے آدھ صحیح ایک دفعہ درشی پڑھو میں اس میں ایمان والوں ذرا سنو اللہ دا سد سنو اللہ دا سد اللہ فرمائیں دے آ میرا بندہ میں اللہ دا سد پیا تے کو پہنچیں دے آزان پیا دیں دے آ میرا دروازے دے لنگا ہن جدن مؤذن دی زبان دو الفاظ نکلن کہنے فرمائیں اللہ
اللہ سب تو وڈا اللہ سب تو وڈا اللہ سب سے بڑا اللہ سب سے بڑا میں گواہی دینا اللہ دے علاوہ کوئی معبود نہیں میں گواہی دینا کہ حضرت محمد صلی اللہ علیہ وسلم اللہ تعالیٰ دے رسول آؤ نماز دی طرف اللہ سب تو وڈا اللہ سب تو وڈا اللہ دے علاوہ کوئی معبود نہیں جڑا اللہ دا بندہ اللہ دا نام گھن کے سد مرے پیاؤں دے او لوگو جٹ بندہ داتری جاتی بیٹھے گا کپے نہ بیٹھے جی گا کپے نہ بیٹھا داتری پھکا ستیا سیا دے بے نیا دسا دا کے پہلے اڈے حاضری دے سام او لگا جا اللہ دے سد کو سن کے سارے دھندے دا منٹ واسطے چھوڑ دیتے سی اللہ دے دروازے دے آ گئے اللہ فرمائے ہن اینی کامیابی دا اعلان میں خود خدا آپ کرے سا کیڑا فرمایا بسم اللہ فرمائے پکی گال ہے اے مومن فلاح پا گئے مومن کامیاب ہو گئے کیوں کامیاب ہو گئے ای گلو الذین ہم فی صلاتہم خاشعون اے لوگ نماز ذوق نال شوق دے نال پڑھ دین خالق کائنات نے فرمایا انہاں دی نماز عام نماز نہیں اے خاص نمازی ہیں کیوں فرمایا جڑا نماز پڑھ دین نماز پڑھن دو بعد والذین ہم عن اللغو معرضون لغویات نہیں علیں دے جھوٹ نہیں علیں دے نمازی پردے کھڑے ہوئے تے منصوبے پڑھیں دے کھڑے ہوئے نماز بھی پردے کھڑے ہوئے سارے پروگرام پڑھیں دے کھڑے ہوئے فرمایا نا نا ان الصلاۃ تنہا عن الفحشاء والمنکر لوگوں نماز برائی دی برے کے نماز ہر برے کام کو روک دین دیئے لوگو جڑی نماز دو بعد برے کام کو نفرت نہ وے سمجھو نماز نماز نہیں آپ دے خیر چنگے لوگ ہیں میں جو نماز پڑھتا کرم صبح بڑی کرا مسجد دا پتہ ہی لوٹے تھا مدرسے تے ہی لوٹے تھے ہن دی فلاں بھی رات پانی دا وارا 12 گھنٹے جو 2 گھنٹے چ میرا کام ہی تھی وی سی لگڑ چھوڑو ہن سے ہن میں جو ساری رات چوری دے پانی نال پکاواں تے میرا ابا مر پوے میں کہ سلیمانی صاحب آو نہ ختم شریف تے پڑھو چا ساری رات دا چوری دے پانی نال پکائیں اوہ پیوہم دے اوہ روٹی پکائیں ہن سے تے ول آ کے ختم دے سامان اگو رکھ دے حضرت صاحب ختم دا پڑھو حضرت صاحب جو ختم پڑھ سن آپ ذیل میں تو کہہ نہیں نا سائیں ایک ہی ہو جائیں آئی پی